اس محفل کے آخری مقرر محترم جناب حضرت مولانا کلیم اللہ صاحب سے گزارش کرتا ہوں کہ وہ مائک پر آئیں اور مختصر وقت میں اپنے خیالات کا اظہار فرمائیں۔ میں گزارش کرتا ہوں محترم جناب حضرت مولانا کلیم اللہ صاحب سے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام القبلتین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، درد دل نل اے دعا فرمانا کہ اللہ ذوالجلال والاکرام ساڈے عظیم شیخ محدث العلماء فضیلت الشیخ محترم حافظ ثناء اللہ مدنی علیہ الرحمہ اللہ انہاں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ علم دا بہت بڑا سمندر، علم دا نور اور علم دا مینار ساڑے تو جدا ہو گیا۔ ایسیاں عظیم ہستیاں اللہ ذوالجلال دی قسمیں زمین ایسیاں ہستیاں گوارا نہیں کر دیاں۔ کیسے کیسے لال اس کائنات چو اٹھا لے گئے، کیسے کیسے بزرگ اللہ دے حضور حاضری دے چکے نے۔ کتے میرے استاد محترم شیخ یونس بٹ صاحب علیہ الرحمہ مسلم شریف دے میرے استاد نے، اور عظیم بزرگ عظیم عالم محترم حافظ ثناء اللہ مدنی صاحب
میرے استاد محترم بھی نے ساڈے علاقے دی زینت بھی سن. اللہ کروڑا رحمتاں نزول فرمائے. دوست احباب نے دعا واسطے بھی کیا ہے. ویسے بھی میں سفر تو آ رہے ہیں. ہاسپٹل دے اندر وڈے بھائی انہوں نے ہارٹ اٹیک ہو گیا سی. اللہ پاک انہوں نے مکمل صحت یاب فرمائے. اس تو پہلے میرا بڑا بھائی ظفر اندے بھی موچ آ گئی, ہڈی کریک ہو گئی. اللہ تعالیٰ انہوں بھی صحت عطا فرمائے. محترم بھائی کہہ رہے سن دوست احباب نے دعا واسطے کیا ہے. اللہ جن نے دعا واسطے کیا ہے اللہ اپنی رحمت نال ان دی جو خواہشات نے ساریاں ہی پوریاں فرما دے. آئیے ذرا غور فرمانا. مختصر وقت میں آپ صاحب کو پوچھ رہا سا مختصر وقت پتہ نہیں ان کنا کوئے. مختصر وقت گھنٹہ بھی ہوندہ ہے, مختصر وقت 2 گھنٹے بھی ہوندے نے, مختصر وقت 15 منٹ بھی ہوندے نے. تے تانوں پتہ پنجابی خطیب جو لگ پیندا ہے نا تے اون دے آخری وقت جڑے 15 ہوندے نے وہ بھی گھنٹیاں دے برابر ہو جاندے نے. آؤ ذرا غور فرماؤ. میں جس عنوان نو تہاڈی زینت بنانا چاہنا اللہ ذوالجلال دی قسمیں معاشرے نو اس عنوان دی بڑی اشد ضرورت ہے. غور فرمانا. اللہ ذوالجلال ولی کرام نے اپنے قرآن پاک دے اندر ساڑی قدم قدم تے رہنمائی فرمائی ہے. اور آمینہ دے در یتیم جگان دے پیر رب دے حبیب جناب محمد, ذرا گونج پیدا ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں نے ساڑی قدم قدم تے رہنمائی فرما دیتی ہے. آؤ ذرا قرآن پاک دے الفاظ تے غور و فکر فرما لینا. اللہ ذوالجلال فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اپنی زبان نبوت تو ارشاد فرما دے وہ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. اللہ کا الحاکمین نے فیصلہ فرما دیتا ہے. اللہ سونیا کی فیصلہ تسی ارشاد فرمایا ہے. اللہ فرما دینے اپنی زبان نبوت تو ارشاد فرما دے وہ اور اپنی امت دی اصلاح فرما دے وہ فرمایا وَقَضَى فیصلہ کر دیتا ہے ربو کا تیرے رب نے. اللہ سونیا کیڑا ڈاڈا ایڈا تو فیصلہ کر دیتا ہے. اللہ فرماندے نے میرا فیصلہ سن لو. اللہ دا فیصلہ ہے وے اللہ تعبدو اور رب دا فیصلہ جے اور توحید پرستو اس خالق دا فیصلہ مان کے ویکھو ذرا غور کرے آجے اللہ تعبدو. اللہ ذوالجلال والاکرام فرمان دینے اے میرے محبوب علیہ السلام ارشاد فرما دے وہ اس مالک تو سوا کسے دیا عبادتاں نہیں کرنیاں, اس خالق تو سوا کسے نو اپنا مشکل کشا نہیں کہنا. اللہ فرمان دینے عبادتاں کرنیاں نے تے صرف میریاں ہی کرنیاں لے, مشکل کشا مننا تے صرف مینو ہی مننا ہے, داتا تے گنج بخش مننا تے صرف مینو ہی مننا ہے. احکام الحاکمین دا ایک اے فیصلہ ہے. ہن سونیا غور کرینا اللہ ذوالجلال والاکرام نے اس فیصلے دے نال نال ایک بڑا وڈا اور فیصلہ کر دیتا ہے. اللہ سونیا کیڑا ہوئے ڈاڈا فیصلہ فرما دیتا جے. اللہ فرماتے نے میری عبادت ضروری ہے تے ماپیاں دا احترام ضروری ہے.
وبالوالدین احسانا، اپنی امی تے ابو دا احترام کرنا ہے، ابو دے نال اچھا سلوک کرنا ہے، امی دے نال اچھے طریقے نال پیش آنا ہے۔ اللہ ذل جلال دے قرآن پاک نے رہنمائی فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اللہ احکام الحاکمین فرماندے ہو بندیا، اگر نہ دوواں وچوں ایک موجود ہے، امی موجود ہے یا پھر ابو موجود نے یا دونوں ہستیاں ہی موجود نے، فرمایا انہاں دوواں دا احترام کرنا ہے، انہاں دے سامنے کدی اف بھی نہیں کرنی، ولا تنہرہما، تے نہ ہی انہاں نو ڈانٹنا ہے، وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، تے جدوں بھی انہاں نال گفتگو کرنی ہے نرمی نال گفتگو کرنی ہے، بڑے اچھے انداز نال گفتگو کرنی ہے۔ اور یار سرحالی کلان دے رہنے والے ویکھنا ذرا غور تے کرنا، انہاں ماپیاں دے ساڈے تے کنے احسان نے، سانو چھوٹیوں کھڈان دے رہے، انگلیاں نہ لگان دے رہے، کہ تینو ٹرن دے طریقے دسے ابو نے، طریقے دسے امی نے، چلن دے دوڑن دے طریقے سکھائے۔ آج امی نو گالیاں دینا شرم کریا کر، ابو نو گھروں کڈن دیاں کوششاں کرنا ہے۔ او کی ہو گیا بندیا تینو کی ہو گیا؟ آج تو فرشاں دا مالک بن گیا ہے، آج تو کوٹھیاں دا مالک بن گیا ہے، اے بڑھا ضعیف ہو گیا ہے، باپ ضعیف ہو گیا ہے، بیٹے نے آکھیا ایندی منجی باہر ڈا دے وہ، گھر دے وچ فرش تھکاں سٹ سٹ کے فرش ہی خراب کیتی جاندا ہے۔ اوے کملیا بندیا کی ہو گیا تینوں؟ اللہ ذل جلال ولی کرام نے تے آکھیا اوف بھی نہیں کرنی، انہاں نو ڈانٹنا کوئی نہیں، انہاں نو ڈانٹنا کوئی نہیں، بلکہ اللہ دے سامنے اپنے بازو چک لینے نے، اللہ دے سامنے ہاتھ پھیلا لینے نے، تے انہاں واسطے بخشش دیاں دعاواں ہی کر دے رہنا ہے، تے انہاں واسطے دعا قرآن پاک نے دسی ہے، ذرا کہو او دعا غور سمجھ کے لے جاؤ تے یاد کر کے لے جاؤ۔ اے بھی مشنے ثناء اللہ مدنی صاحب ہے، اللہ انہاں دی قبر منور فرمائے، غور فرمانا۔ اللہ ذل جلال ولی کرم نے فرمایا دنیا کائنات دے لوگوں اپنے امی تے ابو واسطے دعا کرنی کیڑی؟ رب ارحمہما، ذرا ہمت کرو آکو سبحان اللہ، رب ارحمہما کما ربیانی صغیرا، دعا کرنی اپنی امی واسطے، دعا کریا کر اپنے ابو واسطے، زندہ نے تب بھی یہ دعا کرنی ہے، اگر اللہ نو پیارے ہو چکے نے پھر بھی انہاں واسطے اے دعا کرنی، اللہ سونیا اے جویں میرے تے رحمتاں بہان دے رہنے، میں چھوٹا جیا تے میرے تے اپنیاں شفقتاں بہان دے رہنے، اللہ سونیا تسی بھی تے انہاں تے اپنیاں رحمتاں بہا دے وہ، اللہ کے دعاویں کر دے رہنا چاہیے ہے۔ یار غور کرنا، اللہ دے قرآن پاک نے ساڑیاں رہنمائیاں فرما دیتیاں لے، اللہ ذل جلال نے کتے ماپیاں دا مطلقاً حق بیان فرمایا ہے، کتے امی دا علیحدہ علیحدہ حق بیان کر دیتا ہے۔ آؤ نظرہ قرآن پاک دا ایک اور مقام سماعت فرما لو، اللہ ذل جلال فرما دے
نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ اللہ احکام الحاکمین فرما دے او بندے ہو میں تو انہوں حکم دے دیتا ہے امی دا احترام کرنا ہے ابو دا احترام کرنا ہے، خاص کر کے نا ایتھے امی دا تذکرہ فرمایا ہے۔ امی نے تواڈے واسطے بڑیاں تکلیفاں اٹھائیاں نے، فرمایا اپنے پیٹ دی اندر تینوں اٹھائی رکھیا، حملتہ امہ حمل اللہ ذوالجلال فرماندے نے تیری ماں نے تینوں اٹھائی رکھیا اپنے پیٹ دے اندر، پھر وہنن علی وہنن تکلیف در تکلیف برداشت کر دی رہی۔ اللہ ذوالجلال دی قسمیں گرمیاں نہیں ویکھیاں، سردیاں دیاں ٹھٹھر دیاں راتاں نہیں ویکھیاں۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے پھر تو دنیا تے آیا تیری ماں نے تینوں 2 سالاں تک دودھ بھی پلایا۔ اللہ ذوالجلال فرماندے نے سنو نا قرآن، فرمایا ان شکر لی فرمایا میرا بھی شکریہ ادا کر دے رہنے۔ کندہ سارے بولو کندہ، اچھی بولو گاج کے بولو کندہ، اللہ دا شکریہ ادا کرنا ہے۔ اللہ دا شکریہ کیے اللہ کامل حاکمین نے پیدا کیتا ہے، ماں دے بطن اندر تین روزیاں دیتیاں، ماں دے پیٹ اندر تیرے کا واسطے کارخانے کول چڑے، اللہ رب العالمین نے تیرے واسطے اعلیٰ تو اعلیٰ غذا دا انتظام کر چڑیا۔ اور بندے کم لیا جیا کیے ہو گیا تینوں 12 ایتیاں لاہور والا دیندا ہے، 12 ایتیاں جمیر دیندا ہے، 12 ایتیاں ملتان والا دیندا ہے، فلانا تے پترانو اے جنا پتران دیاں بارشاں دیندا ہے، اور فلانا تیاں دیندا ہے۔ میرے بھائی میرے برادر ماں دے پیٹ اندر روزیاں کون دیندا؟ ماں دے بطن اندر روزیاں دیندا تے کلا اللہ فرماندے نے نا آندے بطن ماں دے اندر بھی مہمانی تیری، اور 10 کنے کیتی نگہبانی تیری۔ اور بندیا غور تے کرنا، بطن ماں دے اندر بھی مہمانی تیری، اور 10 کنے کیتی نگہبانی تیری، اور کنے تینوں اوتے رزق سی پہنچایا، اندھیروں باہر سلامت لے آیا، اور کندے حکم دے نال اور 10 جیندہ رہے ہو، جدو دند نہیں سن تے دودھ پیندہ رہے ہو، اور کنے تینوں ٹرنا تے رڑنا سکھایا، کنے تینوں چھوٹے اور وڈا بنایا، اور کنے تینوں رڑنا تے ٹرنا سکھایا، کنے تینوں دوڑن دول سکھایا۔ اے بندے غور کرنا، الڑی تیری دندان دی کنے پروتی، الڑی تیری دندان دی کنے پروتی، کنے جڑے نے اکھاں چ موتی، اے متھا چن ورگا، اے متھا چن ورگا تے رخسار ابرو، کنے تراشے نے خمدار ابرو، زباں بولنے لوں دی
कीती किन्ने मियां पिया गल्लां करना टके टके दियां। बंदे गौर करना मालक दा दिता खा के अल्लाह फरमांदे ने आने शुक्र ली मेरा भी शुक्रिया अदा कर दे रहना है। फरमाया वाली वाली दईक अपने अम्मी दा भी शुक्रिया अदा करना है, अपने अब्बू दा भी शुक्रिया अदा करना है। अजे नहीं ना समझ आए आ मैं तेनू दसा साडे नजदीक अम्मी दा की एहतराम है, साडे नजदीक अब्बू दा की एहतराम है। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस के मुताबिक अम्मी दा की शान है, अब्बू दा की एहतराम है। मेरे तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका तशरीफ फरमाने एक आन वाला अर्ज़ा करदा महबूब सोने ते दसो ना साडे ते अम्मी ते अब्बू दा की हक है, असी उन्हां वास्ते की सलूक करिए। अल्लाह दे नबी फरमाते ने उन्हां वास्ते अच्छा सलूक करना है, जो खाना ही उन्होंने खिलाना है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम को आया एक बंदा आके अर्ज करदा महबूब सोने दसो ना साडे ते अम्मी अब्बू दा की हक है। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया हुमा जन्नतुका व नारुका, तेरे मापे तेरे वास्ते जन्नत ने, तेरे मापे ही तेरे वास्ते दोज़ख ने। की मतलब हदीस का मतलब की है, अगर इन्हां दियां खिदमतां करेगा अल्लाह तेनू अपनी जन्नत दा मालक बना देंगे। अगर इन्हां दियां कदम कदम ते नाफरमानी नहीं करदा रहा अल्लाह तेनू अपने अजाब अता कर देंगे। इसे वास्ते मेरे भाई मापियां दा एहतराम जरूरी है। गौर फरमाला मेरे तुसां दे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका तशरीफ फरमाने एक सहाबिया है आके अर्ज करदा अल्लाह दे नबी जी अन आगजू मैं गजवे ते जाना चाहना, अल्लाह दे नबी मैं जिहाद करना चाहना वा ते दसो ना मेरे वास्ते, मैं तुहाडे कोल मशवरा लैन वास्ते आया वा। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ऐ आने वालिया जिहाद दियां इजाजतां तलब करने वालिया ए ते दस तेरी अम्मी जिंदा हयात है कि नहीं। कहन लगा अल्लाह दे नबी जी अम्मी ते जिंदा है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया फ़अल ज़महा जा के अपनी अम्मी दियां खिदमतां कर, क्योंकि अल्लाह ने तेरी मां दे कदमां थले जन्नत रख दिता है। मेरे भाई मेरे बरादर ते अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर अलैहिस्सलाम दी हदीस के मुताबिक अम्मी दा की एहतराम है, अब्बू दा की एहतराम है। मां तेरे वास्ते किन्नियां मुसीबतां सहंदी रही है। फरमांदे रहे ना आंदे ने सर्दियों गर्मियों करे हिफाजत। ए मां दा ही हौसला है, ए मां दा ही जिगरा है, ए मां दा ही हौसला है, ए मां दा ही जिगरा है कि ठिठर दियां रातां दे अंदर मां आप गिल्ली जगह ते सौ जाती है, पुत्र नू सुक्की जगह ते सला देंदी है। अरमांदे ने सर्दियों गर्मियों करे हिफाजत ते बहुत प्यार ज्यादा थोड़ा सौंदी लोरियां देंदी ते खिदमत विच आमादा। ते फरमांदे ने दूरों में ते दौड़ी आवे ते जिंद करे कुर्बानी, दुध पिलावे ते लाड लडावे ते दूर करे परेशानी
تے فرماندے نے دکھ مصیبت جد کوئی آوے اپنی جان تے چلے بچہ بیمار ہو گیا ہے پتر بیمار ہو گیا ہے ماں دیے انج کرو میری تھان ویچ دے وہ میری کلی وک جائے میری جھونپڑی وک جائے میرا سب کچھ لٹ جائے پر میرا پتر بچنا چاہیے ہسپتالاں چکی پھر دیے فرماندے نے دکھ مصیبت جد کوئی آوے اپنی جان تے چلے جس وال بچہ ہاتھ کریندا ادھر نوئی لے چلے اللہ کے دعا اللہ جو سنے جو سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے ٹائم انہا کی مختصر سی اللہ اپنی رحمت دے نال ساڑھے شیخ نو اعلیٰ علیین اور اعلیٰ جنت الفردوس مقام نصیب فرمائے محترم حفظ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہ سی بڑے گناہگار بندے اللہ ساڑے گناہ معاف فرما اللہ سی بڑے سیاکار بندے تیرے گناہگار بندے اللہ ساڑے گناہ معاف فرما اللہم انا نسالک العفو والعافیت فی دیننا و دنیانا و اہلنا و مالنا اللہم استر عوراتنا وامر رواتنا اللہم اغفر حوباتنا و تقبل توباتنا اللہ سی بڑے گناہگار بندے تو ساڑے گناہوں معاف فرما دے اللہ کنے تیرے بندے پریشان حال نے اللہ سونے پریشانیاں ختم فرما اے میرے اللہ کی بندے قرضیاں دے بوجھ تلے دبے ہوئے نے اللہ اپنے مقروض بندیاں دی مدد فرما اے میرے اللہ اپنے مقروض بندیاں دے قرض اتارن دے اللہ اسباب پیدا فرما اے میرے اللہ کنے تیرے بندے تیریاں بندیاں تیرے حضور پہنچ چکیاں نے اللہ سبنا نو معاف فرما اللہ ساڑے والدین تے اپنی رحمت والا اللہ اپنی رحمت دا نزول فرما اے میرے اللہ ساڑے امی ابو نو معاف فرما اللہ انہاں دیاں قبراں نو نور نال منور فرما اللہ ساڑے شیخ بزرگ عالم دین اللہ داغے فراغت دے چکے نے اللہ اپنی رحمت نال انہاں دی قبر ٹھنڈیاں فرما اللہ نور نال منور فرما یا اللہ علم اٹھا لیا اللہ سونیا ساڑا عظیم بزرگ تواڈے کول پہنچ چکے ہے اللہ سونیا انہاں نو جنت وچ اللہ فردوس جگہ عطا فرما یا اللہ انہاں دے مقام نو اور بلندیاں عطا فرما یا اللہ انہاں دے مقام اور بلندیاں عطا فرما یا اللہ حضرت شیخ پروفیسر ثناء اللہ خان صاحب اللہ تیرے حضور پہنچ گئے اللہ انہاں دی قبر نو منور فرما یا اللہ دین دے سپاہی دین دے نوکر دین دے لمبردار تیرے حضور پہنچ چکے نے اللہ انہاں دیاں قبراں منور فرما اللہ رات دن ایک کی فکر ایک کی سوچ ایک کی مشن اللہ تیرے دین دا غلبہ ہو جائے تیرے نبی دی حدیث اگے پہنچ جائے اللہ سونیا ہر وقت انہاں دے قلم اٹھ دے سن تحریراں واسطے تیرے نبی دیاں حدیثاں واسطے اللہ محترم حافظ صاحب دی زندگی ساری گزر گئی دین واسطے راتاں گزریاں دین واسطے دن گزرے دین واسطے اللہ سونیا حدیثاں لکھ لے کے کتے جازات الحفظی لکھی اللہ کتے فتاوی سنایا مدنیاں لکھی اللہ کنے فتوے لکھے اللہ تیرے بندے نے کنا دین دا کم کیتا تو قبول فرما لینا اللہ تسی
قبول فرما کہ وہ نواز سے ذریعہ نجات بنا دینا اللہ سونے انہاں دیاں محنتاں انہاں دیاں کاوشاں انہاں دیاں کوششاں نوں رنگ لا لینا اللہ سونے انہاں واسطے صدقہ جاریہ بنا دینا اللہ سونے تیرا نیک بندہ تیرے حضور پہنچے ہے اللہ انہاں دے درجات بلند فرما اللہ گناہگار سن کسی ویلے غلطی کوئی ہو گئی تو معاف فرما دینا اللہ سونیا انسان نسیان دے وچوں غلطیاں کرن والا ہے اللہ معاف فرما اے میرے اللہ ساڈے وچ جننے بندے بیٹھے نے محبتاں رکھن والے اللہ سونیا کئی میرے بزرگ میرے بھائی تیرے حضور پہنچ چکے نے کئیاں دے والدین تیرے حضور پہنچ چکے نے اللہ بڑی محبت رکھن والے سن محترم بھائی یعقوب یا اللہ صوفی یعقوب دی قبر منور فرما اللہ تیرا بندہ تیرے حضور پہنچیا تو معاف فرما دے اللہ سونیا بڑیاں محبتاں رکھن والے میرے بزرگ اللہ کئی بزرگ انہاں دے نام نے یاد اللہ تو تے جان اللہ معاف فرما یا اللہ تو تے بہتر جان اللہ تو معاف فرما دے اللہ میرے امی ابو نو معاف فرما اللہ انہاں نو اللہ علیین اندر مقام نصیب فرما یا اللہ جنت الفردوس اللہ اللہ مقام نصیب فرما یا اللہ سانو مشن اللہ مدنی صاحب دا جڑا مشن سی اللہ ان اگے جاری ساری رکھن دی توفیق نصیب فرما اللہ سی بڑے ٹلے ہاں بڑے کمزور ہاں بڑے سست ہاں اللہ ساڈے چ ہمتاں پیدا فرما یا اللہ ساڈے وچ ہمتاں طاقتاں عطا فرما تیرے دین دا کم کر سکیے اللہ تیرے دین اگے پہنچا سکیے اللہ علم دی طاقت عطا فرما اے میرے اللہ سانو علم بھی عطا فرما عمل بھی عطا فرما اللہ جو منگیا جو نہیں مانگ سکے تو بہتر جان لے اللہ سونے عطا فرما یا اللہ ساڈی دعا ساڈی التجا اپنی بارگاہ اندر قبول فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا من عذاب النار وعذاب القبر وعذاب النار اللہ اپنی رحمت نال قبر دے عذابات تو محفوظ فرمانا حشر دی زندگی آسان فرمانا اللہ سونیا قیامت دیاں ہولناکیاں تے رسوائیاں کولوں محفوظ فرمانا اللہ کنے ساڈے عیب نے جنہاں تے تو پردے پائے نے اللہ سونیا قیامت والے دن بھی پردے پا کے اپنی جنت دا حقدار بنا چھڈیں اللہ ساڈی دعا ساڈی التجا اپنی بارگاہ اندر قبول فرما اللہ سونے اسی سارے دعا کرنے اپنے بیت اللہ دا حج نصیب فرما یا اللہ اپنے گھر بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما اے اللہ مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.